پتہ چلیا کہ پامیں پچھلیوں قوماں دا ولی ہوئے پچھے دعاواں ماں دیا پچھے دعاواں بھئی جنہوں اپنی امی نال پیارے او بولے پچھے دعاواں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہے ہیں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے ابو دے ہاتھ چوم تے جا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا جس دن تو ماں دے قدم تے باپ دے ہاتھ چوم کے گھروں نکلے گا کون دے والی کو پوچھو ماں دی عظمت کیے تے ماں دی شان کیے تے ماں دا بچھوڑا کیے 6 سال دی عمر سے جدو ماں گئی پھر کدے عرض کراں گا کیویں او بچھوڑا ماں تے پتر دا سی ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزاری امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان چا حدیث پاک نقل فرمائی کہ نبی کریم نے ایک دن عشاء دی نماز پڑھا کے رخ انور صحابہ وال کیتا تے انج اتھرو میرے نبی دیاں اکھاں چ جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گر دے او صحابہ جنہ یار دے وضو تے پانی دا قطرہ کدے زمین تے نہیں ڈگن دیتا انہاں عرض کیتی سونیا تیرے اتھرو کون ڈگن دے اساں تے کدے پانی دا قطرہ نہیں تیرے نہ لگن والا زمین تے ڈگن دیتا عرض کیتی ہے سید عالم کیوں پہ رون دیو یہ کسے تکلیف دیتی سانو دسو اپنے پتر توڑیاں ظلفاں تو بار دے گے میرے آقا روئی جا رہے تھے حضور نے فرمایا میں نے کسے کوئی تکلیف نہیں دیتی عرض کیتی سونے پھر رون دے کیوں فرمایا میں نے میری امی دی یاد پہ ہوں دی ماں یاد آ رہی فرمایا صحابہ میں تو پوچھو میں محمد دا کی دل کر دے عرض کی تھی سونے کی دل کر دے فرمایا آج میرا دل کر دے کاش میری ماں آمینہ زندہ ہوئے میں عشاء دی نماز پڑھ دا ہوں سورہ فاتحہ بھی پڑھ لوں تے اچانک نماز پڑھ دیا حجرے چو میری ماں دی آواز آوے محمد گل سن جاؤ فرمایا میں محمد دا دل کر دے میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے میرے نبی دی تمنا ہوئے فرمایا میرا دل کر دے ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں آج تے ماں بلاوے تے پتر بول دے جب بول پاما تے اتنا برا بول دینے کہ ماں بیچاری چپ کر جاندی ہے آج ماما روندیاں تے باپ کو لاندے ماما آکے کہندیاں آسی صاحب تویز لکھ دیو کہ وظیفہ دیو میرا پتر میں نے بلاندہ نہیں اس ویلے میرا کلیجہ پھٹ دے جدو وڈیریاں ماما آکے کہہ دیا میرا پتر میں نے بلاندہ ہی نہیں پر انہوں نے پوچھ جنہ دی ماں ٹوڑ گئی کہتے پوچھ میرے نبی کو لو اور تیری ماں بلاوے تو بولدہ نہیں میرے نبی نے فرما کہتے میری بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آف کملی والے کو لو پوچھ ماں دی قدر کی امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماتے نے کملی والے ایک دن صحابہ دے نال مدینہ تو نکلے عمرہ کرن مکے جا رہے اچانک رستے چ نبی کریم نے فرمایا صحابہ تسی اگے اگے جاؤ تے میں تے عائشہ پیچھے پیچھے ہونے ہیں صحابہ آگے چلے گئے تھے نبی کریم نے ام عائشہ نے فرمایا عائشہ اے اونٹنی دی نکیل پکڑتے او کھجور دی چھامے بہ جاتے میرے پیچھے نہ آمین ام عائشہ صدیقہ فرما دیا نے نبی کریم نے منو کھجور دی چھامے بٹھا دیتا سامنے پہاڑی تے میرے نبی پہاڑی دی چوٹی تے جا رہے اور اوپر جا کے نہ تے نبی کریم نے اپنے گھٹنے زمین نہ لگا لے تے نبی کریم اس درد نہ روئے فرما دیا میں ساری رات نبی نو امت دے غم وچ روندا ویکھیا پر جنہ کملی والے اس دن روئے میں انج کدے روندہ نہیں ویکھیا آپ فرما دیا نبی کریم رو کے کہہ رہی اللہ اج میں اپنی ماں نو ملنے آیا نبی کریم اپنی ماں دی قبر انور تے گئے اپنے گھٹنے زمین نہ لگا لے عرض کی تھی اللہ میں اپنی ماں نو ملنے آیا عرض کی تھی اماں اٹھ تیرا پتر محمد آیا ہی اٹھ اماں سینے دے نہ لگا لے اماں میں بچپن دا بھی چھڑے آیا میرا دل کر دے میری اماں میں نو سینے لا لے میرے نبی اس درد نال روئے اماں عائشہ فرما دیا میری چیخاں نکل گئیاں دل کر دے دوڑ کے جاواں پوچھا
وے کملی والے آئیں کیوں رونا ہے؟ آپ فرما دیا نے تھوڑی دیر گزری کملی والے مسکران دے آگئی اما عائشہ نے عرض کی تھی کملی والے آؤ کدے انج رونا ہے کدے انج حسنا ہے کملی والے فرمایا عائشہ اج میں ماں دی قبر تے گیا سا عرض کی تھی عالم موت بڑے اداسا ربا میری اماں نو زندہ کر دے فرمایا اللہ نے میری دعا قبول کر لئی میری ماں زندہ ہو گئی اج میں ماں نو مل کے آیا گلہ کر کے آیا کلمہ پڑھا کے آیا ماں نو کلمہ بھی پڑھا کے آیا علامہ سیوطی رسائل روایت لے کے فرما دے نے کلمہ اس تو نہیں پڑھایا کہ مومنہ نہیں آکھے ہے تے اگئی مومنہ ہو میرا کلمہ پڑھ کے میری امت اچھ بھی شامل ہو جو قیامت نو امتیاں والی شفاعت بھی کرو اور جدہ نا ہی آمنہ ہوئے کہ آمنہ دا تے مانی ایمان والی ہے پر کملی والے ماں دی قبر تے گئے تے ماں دیا یاد آئیں میں کیڑا کیڑا رنگ پیش کرا او اممہ حلیمہ آئی اے بھی واقعہ لمبا پھر کدے عرض کرانگا پر ماں حلیمہ آئی تے میرے نبی نو پھر ماں یاد آئی کہ میں خدمت آکی تھی پھر کدے عرض کرانگا آؤ تھوڑا جے اگے چلی گئے بھائی غوث پاک نہ لو بڑا ولی تے کوئی نہیں نا او بولو تے صحیح ہے ایڈا بابا وڈا ہے ایڈا وڈا ہے ایڈا وڈا بابا ہے فرما دینے جیڑا منو اپنے دل بھی جو اپنا مرشد مان لوے آپ فرما دینے دنیا دے کسے خطے جو بھی وسدہ ہوئے انہوں میرا فیض ملنا شروع ہو جائے گا کدھرے بھی وسدہ ہوئے غوث پاک نو مرشد مان لے فرما دینے میرا فیض ہوتے جاری ہو جائے گا فرما دینے میں مغرب وچ بیٹھا ہوا تے میرا مرید مشرق وچ بیٹھا ہوئے فرمایا میں توجہ کران تے اپنے مرید دا سطر کج دینا ایڈا وڈا بابا ہے کہ ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے ایک کوئی غوث پاک ہے جدی 11ویں ہر جمعرات ہر سنی دے ویڑے منائی جاندی تے پیران دا عرس مرید مناؤں دینے پر غوث دی 11ویں پیر بھی مناؤں دینے تے مرید بھی مناؤں دینے کیونکہ غوث پاک دا فید پیرانوں بھی ملدا ہے تے مریدانوں بھی ملدا ہے ایڈا وڈا بابا ہے کہ 40 سال فجر دی نماز عشاء دے وضو نال پڑھی ہے پر اگلی گل سنو لگاتار 15 سال غوث پاک فرماتے نے لگاتار 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے پر جدو غوث پاک نو پوچھیا گیا نا اے مرتبہ کتھو لے آجے تے بابا جی نے 40 سال دے وضو دی گل بھی نہیں کی تھی تے 15 سال دی تلاوت دی گل بھی نہیں کی تھی پوچھیا غوث پاک کمیں بڑھے فرمایا بچپن چ امی نے فرمایا سی عبدالقادر جھوٹ نہ بولی میں نہیں بولیا تو رب نے بنا دیتا پتہ چلیا پاویں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں بے مرشدہ چپ رہے جدہ مرشد مولا علی ہے او بولے سبحان اللہ پیچھے دعاواں میں اس دن بھی عرض کیتا بخارا شہر دے اندر ایک بڑے بچی دی نوجوان دی شادی ہوئی تے ہر ماں دی طرح انہیں بھی دعا کی تھی کدے کا پتر دے میں نا اور ماں دی بے ادبی کرنے والا تو تے اجا دنیا تے بھی نہیں سایا جدو تیری ماں نو تیرے نال پیار ہو گیا سے اور درباراں تے جا کے تے منت ماندی علماء تے پیران کو لو جا کے وظیفے مانگ دی دعا کرو نہ پتر دے وے یہ دا مطلب ہے تو اجے آیا بھی نہیں سے تے تیری ماں تے ودو تیرے نال پیار کر دی سی ادو راتا جاگ دی آکے تویز مانگ دی وظیفے مانگ دی دعا کرو رب پتر دے وے میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے نبی بھی پتر مانگ دے نبی بھی پتر مانگ دے اس نوجوان بچی دی شادی ہوئی بخارا شہر دے اندر انہیں عرض کی تھی پتر دے گا تے او دا نام محمد رکھاں گی
ایسی کملی والے دی دیوانی انہیں عرض کی تھی پتر دے میں گا تے تیرے محمد دے دین دا عالم بنا دے وانی اللہ نے بڑا سونا جلال دیتا ماں بڑی چاون الپال رہی پر جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں نے غور کر کے بیکھا کہ بچہ ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نو خیال آیا بچے تے ڈگ دینے پر اے تے بار بار ڈگ دے غور کر کے بیکھیا تے ماں دا کلے تے کھب گیا کیونکہ بچے دیا اکھیاں تے ہیں پر اکھاں چے نور کوئی نہیں بچہ پیدائشی نبینہ پیدا ہویا ماں نے دوڑ کے کمرے چے مسلح بچھا لیا تے مسلح بچھا کے سجدے چے رو کے کہن لگی میں دا نہیں سی منگیا رو کے کہن لگی یا اللہ میں منگیا سی پتر دے میں گئے عالم بناواں گی عرض کر دی یا اللہ اکھاں چے نور کوئی نہیں عرض کر دی یا اللہ میرے محمد آنکھاں دا نور دے دے تینوں تیرے محمد نور دا واسطائی میرے محمد آنکھاں دا نور دے دے کتے ٹھوکراں کھا کے ڈگ دا روے گا نوجوان ماں اس درد نال روئی روندیا اماں دی اکھ لگ گئی ایک بڑے راجہ بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لیں اللہ نے تیری دعا قبول کر لئی تیریاں پتر دی آنکھاں دا نور واپس آ گیا عرض کی تھی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ واؤں اماں نے اٹھ کے بیٹھے پتر دیاں کھاندہ نور واپس آ گیا کہ اوہی پتر ہیں جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی پاویں امام الاولیاء ہوئے پاویں امام المحدثین ہوئے ویسے میں گل کاری نہ دے ماں نبوت اور صحابیت تو بعد جتنے بھی مراتب نے انہاں مراتب جب تک ماں دی دعا شامل نہ ہوئے مرتبہ نہیں ملتا میرے دائیں بائیں نوجوان علماء بیٹھے نے میں جملے دی وضاحت کراں میں کہنا اے چاہنا کہ ماں دعا کرے پتر نبی نہیں بن سکدا ماں دعا کرے پتر صحابی نہیں بن سکدا اس تو بعد جتنے بھی مراتب نے پامیو خیر التابعین سید التابعین امام العاشقین فنا فی الرسول صحابہ تو بعد جدہ پہلا نمبر ہے وہ حضرت خواجہ ویسے کرنی ہے نبی کریم نے جدو دیا شانہ بیان کیتیا تھے صحابہ پوچھا انہیں مرتبہ کتھو لے آئی حضور نے فرمایا ماں دی خدمت بڑی کردہ ہے پتہ لگیا پاویں تابعین دا سردار یوے پیچھے دعاواں ماں دیئے ہیں اجازت ہوئے تے گل سنائی نہ دے وہاں سارے نہیں بولے نہیں تے سنا میں دینے سے میں رات بھی تقریباً کل چکے 10 محرم سی 3 تو 4 تقریرہ رات بھی کی تھیا تے آج 3 دن دے بعد میں ستا ہون بھی دوسری تقریر کر رہے ہیں یقین کرو ہے توڑی سبحان اللہ دی جڑی میری تھکاوٹ اتار دیں دی جی اوہی نا جی اجازت میں چاندنے سمجھے سوئے چلو انہاں دی محبت اللہ تعالیٰ تو ان سلامت رکھے نبی کریم جدو ہجرت کا میں اندر بیٹھا سنا تے ایک نوجوان عالم میرے کول بیٹھے سن تے کہنے لگے کہ آسی صاحب توڑیاں تقریرہ روز سن کے سونا تے اے جڑا واقعہ تجھے خواجہ ویسے کرنی والا سنا دے ہونا اے تے میں روز ہی سن کے سونا تے اے ضرور سنائیو میں سنائی نہ دے ماں اس ماں دی بارگاہ چ بھی اپنی عقیدت سلام پیش کر کے آئیے نبی کریم جدو ہجرت کر کے مدینے آئے تے مشرق وال چہرہ کر کے ایسرا کر کے نا سینے تو کپڑا ہٹا کے میرے نبی لمبے لمبے سانس لے رہے صحابہ ویخ دے رہے اگلے دن پھر اثر پڑھ کے اتھے چلے گئے پھر اس طرح کیتا اگلے دن پھر اثر دی نماز پڑھ کے اتھے گئے تیسرے دن ناری آ گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی کملی والے ادھر کیے میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دا شہر چک محمد دا دیوانہ وزدہ ہے فرمایا اتھے آکے کھلومہ تے منو رحمان دی خوشبو آن دیئے
یہ سیالکوٹی پنجابی زبان دا ترجمہ کران تو میرے آقا نے فرمایا اتھے آکے کھلوہ میں نو عاشق والوں ٹھنڈیاں ہوا ماں دیانے ہیں میرے سیالکوٹ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان علامہ محمد اقبال رحمت اللہ علیہ نے فرمایا میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جدھر سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے اے جڑا پاکستان ہے اے مدینے تو مشرق والے تے نبی پاک ادھر ہی مو کر کے فرماندے سن ادھر میں نو عاشق بن اٹھنیاں ہوا تے اقبال فرماندے نے میری عرب کو آئی ٹھنڈی ہوا جدھر سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے کون ہے دیوالی نے فرمایا صحابہ میں نو رب دی خوشبو رحمان دی خوشبو نفس الرحمان اور ذخیرہ احادیث ایک کوئی انسان ہے جدے بارے میرے نبی نے نفس الرحمان دا لفظ بولے فرمایا میں تھے آکے کھولواں تے میں نو ٹھنڈیاں ہوا ماں ہوں دیا صحابہ نو خیال آیا کملی والیا تیرے پیچھے پتر تے اساں قربان کیتے کملی والیا مکہ چھڑ کے مدینے اسی آئے تن من دھن اولادہ اساں واریاں او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بہ کے پیار کری جا رہے ہو عرض کی تھی یا رسول اللہ کون ہے او کون ہے سونیا کون ہے دیوالی نے فرمایا صحابہ دیا راتا جا کے گزر دیا نے او دے دن رو دے چ گزر دینے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے فرمایا صحابہ نکے نکے انہوں بچے پتھر مار دینے عرض کی تھی ہور نشانی کی ہے فرمایا جدو لوگ روندے نے وہ حسد آئے جدو لوگ حسد نے وہ روندہ آئے عرض کی تھی کملی والی ہور نشانی کی ہے فرمایا دے جسم تے برستی بیماری آ گئی انہیں عرض کی تھی اللہ شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی تھی کملی والی اور نشانی کی ہے فرمایا دنیا دیا گلیاں چونوں جاندہ ہی کوئی نہیں آسمان دیا گلیاں جے فرشتے گلائیں ہو دیا کر دینے عرض کی تھی کملی والی ایڈا عاشق مدینے کیوں نہیں آدھا فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیا خدمتہ پیا کر دائے عرض کی تھی سونے او دا نام کی ہے فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے عرض کی تھی کملی والی او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڑھا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرج بیجا مدینے خبر ہو جاندی عاشق کدھرے بھی بیٹھا ہوئے مدینے خبر پہنچ جاندی بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے تو ادھر خواجہ ویسے کرنی شام نے اونٹ چار کے آنے ماں دا نام سی بیدار بی بی ماں اکھاں تو نبی نہیں سی نظر نہیں سی آندہ تے ماں دے آکے قدم دبانے تے اتھرو ماں دے قدمہ تے ڈگنے روز عرض کرنی اماں اجازت ہوئے تو مدینے نبی ویخاؤں ماں نے روز کہنا نہ جاویں تو میری کلی اولاد ہے تو ٹر گیوں میں مر گئی میں نو کون سنبھالے گا نہ جاویں ایسا ماں دا فرما بردار ہے کہ چپ کر جاندے سرائے عالمگیر والے ہو آج ماں دا عدب آج دے پتر نے بازار شاپنگ کرنے جانا ہوئے تے امی نو دس کے نہیں جاندہ ابو نو پوچھ کے نہیں جاندہ انہیں ویکھن نبی جانا ہے کہ پوچھ دا ماں کھولو عدب دی انتہا نہیں ویکھن نبی جانا ہے تے پوچھ دا ماں کھولو اتھے ایک باری ویکھ لیا تے صحابی دے مقام تے پہنچ جانا ہے پر پوچھ دا ماں کھولوے اماں اجازت ہوئے تے نبی ویکھاؤں تے ماں روز کہندی ہے نہیں جانا چپ کر جاندہ آئی و بالوالدین احسانا آئی ماں دادو
آئی ماں دا احترام. میں اس دن بھی گل سنائی, اجازت ہوئے سنا دے. میں 25 سال ہو گئے خطابت کر دیا. میں 1999 پہلی تقریر کی تھی. 25 سال ہو گئے میں نے خطابت. ہند سندھ دنیا پوری پھر کے ویکھ لی, امریکہ, یورپ, یوکے, جاپان, ایشیا, عرب, ساری دنیا پھر لی. میں روزانہ جدو صبح گھر آنا تے رات کدے 4 بجے ہوندے نے, کدے 3 بجے ہوندے نے, کدے 2 بجے ہوندے نے, کدے صبح 7-8 بجے ہوندے نے. سفر دی نوعیت ہوندی ہے. مفتی صاحب میں ایک دن تقریر کر کے سردیاں دی رات سی تے بڑی دھند بڑی شدید سی. میں اپنے گھر جا رہا تے رستے چ نا میرے ہمسائے ایک میرا کلاس فیلو, او دا نام منظور. او منظور دی جڑی والدہ وڈیری جی مائی میرے محلے دی تھی, او باہر گلی چ نا دروازے چ بیٹھی. سردی بڑی سی, شدید دھند سی. میں رک گیا تے میں کہا اماں جی یہ رات گلی چ بیٹھے ہو, دروازے چ بیٹھے ہو, سردی بڑی ہے, کوئی ایمرجنسی ہے گھر چ مینوں دسو, میرا ڈرائیور میری گڈی میں حاضر ہاں. تو میری سادی جی نا محلے دی مائی مینوں کہنے لگی, حافظ جی منظور اجے کام تو کیوں نہیں آیا؟ پتہ کیتا تے پتہ لگ گیا کہ منظور اج فیکٹری اوور ٹائم لگا رہے ہیں. انہوں دسنا یاد نہیں رہا, پر سارے گرم بستریاں چو ستے نے تے ماں بوئے چو بیٹھی. اس ماں نو بستر چو سکون نہیں آ رہا کیونکہ وہ دا منظور نہیں آیا. جڑی ماں نو چھڑکا مار لیں دیو تینو پتہ ہی نہیں تیرے واسطے تیری ماں نے کنیاں کو راتاں جا کے گزار دیتی ہیں. اے محفل سنن آئے ہو, اے گھر جا کے دروازہ کھڑکاؤ گے تے دیکھو ماں جاگ دی ہو گئی. جڑی ماں نو چھڑکا مارنا تینو پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے کنیاں کو قربانیاں دے چھڑی. میرے سیالکوٹ دی تاریخ دیکھ بہت بڑے عالم گزرے, انہاں دا نام سے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. آپ اپنے خطابات چ فرما دے سن جدو تقریراں کرن جانا تے جلسیاں تے لوگ میرا نام اشتہاراں تے لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے, خطیب پاکستان, مقرر شعلہ بیان, عالم نبیل, فاضل جلیل, حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ. لوگ انہیں القابات لکھ کے تے درمیان چ اشتہار ایڈا نام لکھ دینے, پر کلیجے ٹھنڈ نہیں پہندی. پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تے جوان پتر ستے ہوندے تے وڈیری جی ماں جاگ دی ہوندی. فرماندے نے اجے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے, وے جوس با آ گئے. لوگ حضرت صاحب کہندے نے, حضور کہندے نے, علامہ صاحب کہندے نے, پر گھر چ ماں ان پڑھ بھی ہے, پینڈو بھی ہے تے سادی بھی ہے. انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا, انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا. کہندی ہے جوس با آگے ہیں. فرماتے سندی رات ویلے خبریں کیڑے پیار نہ جوس با کہندی ہے کلے جی ٹھنڈ پا دے دی. تینو چیمہ, چٹھا, راجپوت, رانا صاحب, چٹ صاحب, بٹ صاحب, ملک صاحب, چودری صاحب, راجہ صاحب کہنے والے زمانے چا لکھاں بھی ہون گے, پر او جڑا تینو پپو تے مٹھو گا کہ ماں بلان دی گئے نا. اے ماں ٹوٹ گئی تے رات نو سرانے چا سر دے کے رویا کریں گا. کوئی اونج بلاوے جی میں امی بلان دی سی, کوئی اونج پیار کرے جی میں ابو جی کر دے سا, پر انہا ورگا کوئی ہوئے تے کرے نا. میری ملت دے نوجوانوں, حضرت خواجہ ویسے کرنی رو دا کہ ماں دے قدم دبان دے ایک در روندے آئے تے آ کے قدمہ تے ہاتھ رکھ کے عرض کی تیا جب مدینے نہ گیا تے کلیجہ پھٹ جانا. اج عشق دا پامبڑ بڑا تیز ہے تے ماں دے قدم چپ چوم کے تے عرض کی تی اماں اجازت دے دے اج میں نبی ویکھاں. سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے, عمر ہر ویلے گلہ سن دینے, عثمان تے علی ہر ویلے یار دے کول ہی بیٹھے رہن دینے. اجازت دے دے ایک باری رب دا ماہی ویکھاں آکے تینوں بھی دساں گا جنہیں سارا جگ بنایا انہیں اپنا یار کنہ کو سونا بنایا ہے. اممہ کلو روندہ ویکھیا نہ گیا اور پتر تے نا فرمان بھی ہون تے ماما تو روندے نہیں ویکھے جاندے, وہ تا ہے ہی فرما بردار سی. اممہ نے قدمہ تو پڑھ کے سینے لائے تھی, امی کہنے لگی رونا تو تو جا نبی ویکھیا, تو نبی ویکھیا. اٹھ کے دوڑے تے ماں کہہ لگی ذرا ٹھہر جا, میں سنے ہیں 4 پہر مدینے جاندے لگ دینے تے 4 یوندے لگ دینے, 8 پیران دا ویلا دینی ہیں. نبی مل پہ تے ویکھاں میں
نہ ملے تے اڈیکھی نہ وے پاؤندے پیری آ جائیں دھیان رکھی پیچھے ماں پی اڈیکاں کر دیا انہیں ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنا کے ماں دے سرانے رکھیا میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے ٹورن لگے تے ماں دے قدم دبارے اتھرو ماں دے قدمہ تے ڈگ دے تے عرض کی تھی اماں دعا کری سونا گھاری مل جاوے ادھر خواجہ ویسے کرنی ٹورن لگے تو ادھر مدینے اماں عائشہ صدیقہ فرما دیا نے نبی کریم حجرے چو باہر نکل گئے تے دروازے چ جا کے نبی کریم مڑ کے وے کے فرمایا عائشہ میں ذرا باہر چلے ہوں تے میرا ایک مہمان آوے گا وہ آوے تے انہوں جاننا دیمی منوں ویکھنا رہے میں بھی انہوں ویکھنا ہے اما عائشہ فرما دیا اتنا فرما کے نبی کریم باہر تشریف لے گئی نوجوانوں ادھر خواجہ ویسے کرنی روندیاں مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیرانچ چھالے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا وچ دھوڑ پہ گئی نالے روندے مدینے والے آ رہے نالے ارداں کر دے آ رہے کملی والے آ تیرا اویس پہ آئی ارداں کر دے نہیں یا اللہ انہی زندگی دے آئے دے ایک باری تیرے یار دا مدینہ وے خیامہ جڑے پہلے مدینہ دیاں دیوارہ نظری آئیاں عاشق دیاں چیخاں نکل گئیاں آکے دیواراں چم دینے نکے نکے بچیاں نو سینے لگا کے رو دینے فرما دینے بڑے نصیباں والے ہو اوتھے سا لیندے ہو جتھے رب دا ماہی پہ سا لیندہ آئے ٹورے ٹورے نبی دے حجرے دے بارے آئے بڑے عدب دے نول دروازہ کھڑکایا اما یا شادی آباد کون ہے عرض کی تھی اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما عائشہ فرما دیا کتھوں آیا ہے عرض کی تھی اما جی امن چو اویس آیا ہے ذرا نبی کریم نو بھیجے جے مدید کرنے آیا اما عائشہ فرما دیا انہ والے آؤ جے کملی والے گھر کوئی نہیں خواجہ ویس دھڑا مار کے رو پہ عرض کی تھی اللہ ساری زندگی اٹھی کام کرتا رہے آؤ جاواں گا مہی ویخ کے آواں گا آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما عائشہ فرما دیا رونا مسجد نبی چ بہ جاؤ تھوڑی دیر اڈیکل نبی آ جاندے نے عرض کی تھی اما جی اڈیکاں کیویں اینا ویلا ہی کوئی نہیں پیچھے ماں بھی اڈیکاں کر دی ہے عرض کی تھی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چ آ جاؤ میں جاندی واریو بیڑا ہی بیخ جاواں جتھے میرا وحی وسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھریاں والا والا آیا او دے والا وچ دوڑے پیراں وچ چھالے نے نکیاں نکیاں چیزاں چھم کے روندا ہے او دی حالت وے کے فرما دیا میں بھی رون لگ پئی او روندا روندا باہر نکلیا دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھیا کہن لگا کملی والیا بڑی دور تیرا دیوانہ وسدئی ملنے آیا سٹر چلے آؤ کچھ نہیں مگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑ آیا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لیا اپنے عاشقاں چ میری بھی گنتی کرے آئے فرما دیا روندہ ہی نکل گیا تھوڑی دیر گزری تے حضور اندر آگئے نبی کریم جو حجرے چبے کے فرما لگے عائشہ کون آیا سی عرض کی تھی سونیا تیرا کوئی اویس آیا سی سید عالم نے فرما کیویں دسی عرض کی تھی والا چ دھوڑ پیران چ چھالے اونٹ دی کھل دا پھٹے لباس کوئی درویسی سونیا لگدا کدھر دوروں ہی آیا سی نبی کریم نے رو کے فرمایا واہ ہن والیا آپ ٹر گئے تے خوشبوواں محمد دے بیڑے چھڑ گئے باہر آ کے فرمایا صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو چو نکل گئے اج شام نہ پئی 8 پیر نہ گزرے تے خواجہ ویسے واپس بھی آگئے نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہنے لگی بے اویس آگئے دکھ نل بولے ہی نہ گیا اماں کہنے لگی بے نبی بے خایا ہے
قدم پھڑ کے عرض کیتی اماں لگدا روندیاں ہی مر جانا ہے اماں کہن لگی وے کیوں رونا ہے عرض کیتی اماں جی نبی کریم گھر نہیں ملے اماں کہن لگی وے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کیتی اماں اڈیکیا نہیں کدھر ماں تبے ادب نہ ہو جاواں اماں نے قدماں دو پھڑ کے سینے لا لیا اماں کہن لگی رونا جے تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیندی ہے دے اویس ماں دی خدمتی کری جاؤ تینوں ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے چاہوے اویس پہ رب تے جگ جدیاں گلاں کر دے وہ نبی تیریاں گلاں کرے گا کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی دوروں درجے لے جاندا ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندا او عشق ہوئے نا تے ہوئے دور گل کہہ ہی دیواں ابو جال تے ابو لہب نبی دے گوانڈی سن پر عشق نہیں نا تے نہیں پہچانے یوسف دے پراوانوں عشق نہیں سی نا تے کنک لے کے سامنے بہ کے آگے تے پتہ ہی نہ لگا یوسف ہے تے اوتھے یعقوب نو عشق سی نا تے قمیص اجے مصر چٹوری تے اوتھے بہ کے کنان پہ کہندے نے انی لاجد ریح یوسف میں یوسف دی خوشبو پئی ہوندی ہے پتہ لگ گیا عشق نہ ہوے تے کول بہ کے بھی نہیں پہچانیا جاندا عشق ہوے تے دوروں ہی خوشبوواں آ جاندیاں نے ابو جال تے ابو لہب عشق نہیں سی نا تے گوانڈی سن پر پتہ ہی نہ لگیا تے اویس دور پہ وسدا ہے تے نبی کریم فرما رہے نے مینوں عاشق والو ٹھنڈیاں ہواواں ہوندیاں کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی دوروں درجے لے جاندا ادو رہندا ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندا آؤ لوگ سن جنہاں نے ماما دی خدمتاں کیتیاں تے رہندی دنیا تک انہاں دے نام پکارے جاون گے جے تسی بھی چاہندے ہو کہ اللہ تعالیٰ دنیا تے آخرت دیا ساریاں بھلائیاں عطا فرمائے صبح اٹھ کے ماں دے قدمہ دا بوسہ لیا کرو سویرے اٹھ کے اپنے ابو دے ہاتھ چومیا کرو ماں دے قدمہ تھلے جنت ہے اور باپ جنت دا دروازہ ہے اے پاک پتن شریف بابا فرید دے او بہشتی دروازہ کھلیا محرم اچ تے لوگ دروازے چو گزرن لی دھکے کھا دے تے کئیاں بیلیاں آکھیا اے جنت آسمان تے وے تے دروازہ بہشتی اے پاک پتن کی کرن آگے ایڈی دور جنت ہے دروازہ پاک پتہ نہیں چکے میں آگیا میں نو سچی دس تینوں ایک دروازہ نہیں کھلون دیندہ کملی والے فرمایا تیرا پیو جنتی تے بہشتی دروازہ میں تے کار بہشتی بوہ بنا چلے آؤں فرمایا با بہشتی دروازہ بہشتی میرے نبی نے گھر گھر بہشتی دروازہ بنا دیتا سویرے اٹھ کے ماما دے قدم چم دے ہو کیونکہ تواڈی جنت ماں دے قدمہ تھلے وے پر میری تواڈی جنت ماں دے قدمہ تھلے وے ساڑی امی دی جنت ساڑے ابو دے کولے اپنی جنت دا بھی ادب کرو تے اپنی جنت دا بھی ادب کرو اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے علی حمزہ صاحب دی والدہ دے درجات دی بلندی فرمائے اللہ سارے نو والدین اور اس جامعہ نو اد منتظمین نو مفتی صاحب قبلہ نو علام خضری عطا فرمائے صدا سلامت ربن اور صدا بہار روے اس باگے قد خزانہ آوے ہومن فیض ہزارہ تائیں ہر پھکا پھل کھاوے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین